بسم اللہ الرحمن الرحیم۔ میرے سجنو، سب نوں میرا سلام۔ ایہہ وارث فاروق حافظ صاحب، ایہناں نوں خاص الخاص، کیوں وچوں نکتہ چینی، جیہڑی تنقید اے اوہ وارث ای کردا اے وی ہولی ہولی ٹک کے پڑھیا کر۔ کوشش تے کراں گا، پر اوہ فنکاری اک روزہ رکھیا ہوندا نا، تے تھکاوٹ ای محسوس ہوندی اے۔ اندر سنگھ زخمی صاحب نوں سلام، اوہ میسج کیتے دو تن اوہناں نے۔ ہاں، اوہ نا میرے جنے وی سب نوں جانن والیاں نوں، جیہڑے سنن والے اوہناں نوں سلام۔ تے اک علامہ صاحب دی میں سنیا سی، "میں نے جانا ہے تجھے تیری عطا سے"۔ اوہ مینوں نا ایہہ چنگی لگی گل، تے میں اوہدے توں نا میرے ذہن چ ہوئی وی میں وی کچھ ایتھے لکھاں۔ مولا تینوں جانیا اے میں تیری خاص عطا توں۔ تیری خاص عطا توں اس نظم دا عنوان اے۔ تیرا عرش ہلایا جن نے، اس مولا تینوں جانیا اے میں تیری خاص عطا توں۔ تیرا عرش ہلایا جن نے اس مسکین دی آہ توں۔ قاروناں نوں جس نال دبے اس بے انت دبا توں۔ ایویں جیہڑا پڑے پوے گلاواں اس پھندے اس پھاہ توں۔ پوہ دی ٹھنڈی ٹھار ہوا توں، ہاڑ دے تتے تا توں۔ ساون دی کِن مِن رم جھم تے کالی گھنگھور گھٹا توں۔ بھیڑ بھڑکے شہراں دے ویران تے سنجی جاہ توں۔ پیو دیاں سدھراں، ماں دیاں تانگھاں، بھین دے گجھے چاء توں۔ جیہڑی چاہ وچ چاہ سجناں دی، اس چاہ ورگی چاہ توں۔ عاشق دے معصوم جیہے دل، معشوق دی شوخ ادا توں۔ مسجد چوں پنج وقت جو نکلے حق دی اوہ صدا توں۔ سخی دیالو داتے تے منگتے محتاج گدا توں۔ اول آخر ظاہر باطن تیری ذات صدا توں۔ حصے بکھرے وکھ وکھئیے نالے ونڈ ونڈا توں۔ پتھر وچ کیڑے نوں دیویں جو توں اوس غذا توں۔ بھائیاں جیہڑا کھوہ وچ سٹیا اس معصوم بھرا توں۔ جیہڑی توں نمرود نوں دتی ڈاڈھی اوس سزا توں۔ زندگی موت حیاتی صحت آؤندے جاندے ساہ توں۔ حق دے لئی جے سیس کٹایا اس کربل دے شاہ توں۔ پیو دی اعلیٰ قربانی پتر دی عظیم رضا توں۔ تھل صحرا پہاڑ سمندر دھرتی اتے فضا توں۔ اجڑن وسن روون ہسن زندگی موت قضا توں۔ آدم نے جو دانہ کھادا اوہدی اوس خطا توں۔ مولا تینوں جانیا اے میں تیری خاص عطا توں۔ مولا تینوں جانیا اے میں تیری خاص عطا توں۔ تیر تروڑے مرزے دے صحابہ دی اوس جفا توں۔ جیہڑی توں بیمار نوں دیویں کامل صحت شفا توں۔ کربل وچ عباس دی سچی خاص الخاص وفا توں۔ ہر ظالم دے خاتمے تے مظلوم دی خیر بقا توں۔ مجبوراں تے رشوت خوراں دے وچ مک مکا توں۔ جس وچ شرم حیا اے قائم پاک تے صاف نگاہ توں۔ رکھیں جو محفوظ اسانوں ہر بدبخت بلا توں۔ نال یعقوب ملایا یوسف نوں اس میل ملا توں۔ جرأت ہمت اعلیٰ ظرفی غیرت انخنا توں۔ سوہنے مکھڑے نین نشیلے انور زلف سیاہ توں۔ مولا تینوں جانیا اے میں تیری خاص عطا توں۔ مولا تینوں جانیا اے میں تیری خاص عطا توں۔ خدا۔